جس نے کہہ دے نال کوئی برائی کیتی ہے، کوئی بھی کیتی ہے، انج نہیں ہو سکتا کہ وہ آکھے یہ تو چھوٹی جتنی برائی ہے، چھوٹا جتنا ہے تو جرم ہے۔ فرمایا نہیں، شرّا، اگر چھوٹی جتنی بھی برائی ہے، چھوٹا جتنا ہی جرم ہے، یارہ او اس برائی دی سزا بھی ضرور پیسی۔ سزا دیاں چند صورت ہیں، یا او دنیا دے وچ سزا پیسی، یا قبر وچ سزا پیسی، یا حشر وچ سزا پیسی۔ بعض اوقات بندے آدن کہ فلانا نماز ہی نہیں پڑھدا، گناہ ہی بہوں کریں دے، برائیاں ہی بڑیاں کریں دے، تے تھیندے ہی اس نو کچھ نہیں۔ یہ اللہ تبارک و تعالی ایک اس نو ڈھیل دیں دے، مہلت دیں دے ہے کہ ہو سکتا ہے میں تا فجر دا بھلا شام نو واپس آ ونجے۔ ادھا اے مقصد نہیں ہوندا کہ اس دیاں برائیاں دا معاذ اللہ نو پتہ نہیں، یا کوئی اس دی سزا اللہ دی بارگاہ دے وچوں کوئی معین کوئی نہیں۔ بعض اوقات انج ہوندا ہے کہ نیکی کرن والا بندہ پریشان ہوندا ہے، نمازاں پڑھن والا نیکی والا بندہ اپنے گھریلو معاملات وچ پریشان ہوندا ہے، کہیں رشتے دے مسئلے دے وچ، کہیں اولاد دے مسئلے یا رزق دے مسئلے دے وچ یا صحت دے مسئلے دے وچ بندہ دیندار ہوندا ہے، بندہ نیکی کرن والا ہوندا ہے۔ بعض اوقات ان بھی بندے آتے ہیں کہ ادوں اتنیاں نیکیاں کریں دے تے حال دیکھوس نہیں۔ یہ بھی ہو سکتا ہے کہ اس دے جڑے گناہ گزرے ہوئے زمانے دے وچ، ابتدائی زندگی دے وچ، بچپن دے وچ یہ نیکیاں انہاں نو ختم نہ کر سکدیاں ہوویں، وت اللہ تبارک و تعالی اس بندے نو سزا تو بچاونا چاہندا ہے، وت اللہ تبارک و تعالی اس نو تھوڑیاں بہوں مشکلات دے دیندا ہے۔ کچھ نیکیاں نال گناہاں دا صفایا تھی ویسی تے کچھ جڑیاں تکلیفاں آسن انہاں تکلیفاں نال گناہاں دا صفایا ہو ویسی۔ تو اس واسطے بعض اوقات نیکاں دے اوتے بھی پریشانیاں آندیاں راندیاں، اے تکلیفاں، اے پریشانیاں، اے دکھ، اے غم، اے تساں نیک لوگاں دیاں تاریخاں پڑھو، نیک لوگاں دے حالات زندگی پڑھو، نیک لوگاں دیاں سوان عمریاں پڑھو، نیک لوگاں دے حالات زندگی تے جڑیاں کتاباں مشتمل ہیں تساں او پڑھ کے دیکھ گے، او دے وچ انہاں دے باقاعدہ باب آکھو یا چیپٹر آکھو وکھرے وکھرے منتخب تھے ہوئے ہیں، علیحدہ علیحدہ منتخب تھے ہوئے ہیں، وکھرا ایک باب بنا ہویا ہے اس کتاب دے وچ، اور اس کتاب دے وچ جڑا باب بنا ہویا ہے او دے وچ باقاعدہ لکھا ہویا ہے مشکلات، امتحانات، یہ باقاعدہ لکھا ہے کہ اس بندے دوتے جڑیاں مشکلات آئیں وہ باقاعدہ ترتیب نال ایک صفحے تے اے مشکل وت اگلے صفحے تے وت اگلے صفحے تے وت اگلے صفحے دوتے باقاعدہ مشکلات آئیں۔ حضرت پیر سید میر علی شاہ صاحب رحمت اللہ علیہ دوتے قتل دا الزام لگا ہے، قتل دا الزام لگا ہے کہ تساں قتل کیتے تساں قتل کرایا ہے۔ حضرت پیر سواگ رحمت اللہ علیہ مقدمہ نورپور تھال دے وچوں ایک قتل تھیا، انہاں دے مریدین، معتقدین، متوسلین، محبین، عقیدت منداں دے وچوں کوئی بندہ آئی، انہاں پیر سواگ رحمت اللہ علیہ دے متھے لا دیتا، اور اس دے خمیازے دے وچ آپ 17 دہاڑے مقدمہ نورپور تھال دے وچ شاہپور جیل وچ باندھ رہے، پیر سواگ رحمت اللہ علیہ شاہپور جیل دے وچ۔ ہن کہ آکسو بجڑے سلاخاں دے پچھو ہیں، جیلاں چ بند ہیں، کہیں تفتیش وچ بیٹھن، کہیں تھانے چ بیٹھن، ہر او بندہ تھانے دے وچ ونجن والا، تفتیش وچ باون والا، مقدمے دے وچ پھسن والا، اساں انگلی اٹھا کے آکھ دیوں بندہ غلط ہے، ٹھیک ہویا تا تھانہ چایا ود ہویا، اے بندہ بڑا خراب ہے، ٹھیک ہویا تا جیل وچ ڈھکا کھڑوتا ہویا۔ اے معیار نہیں، اے معیار نہیں کہ ہر صاف بندہ انہاں پریشانیاں تو دور راسی تے ہر گناہگار بندے آستے اے پریشانیاں اللہ بنائیاں نہیں۔ اگر جیل معیار ہے کہ ہر برا بندہ جیل وچ ہو سی
تو پیر سواگ رحمت اللہ علیہ دے بارے میں سوالیہ نشان لا کے تو پوچھ سکتا کہ پیر سواگ رحمت اللہ علیہ دے بارے تو کے فتوہ لے سے کہ وہ کون آئی، قاتل ہائی، ظالم ہائی، فسادی ہائی، معاذ اللہ برا ہائی، کیونکہ جیل جو ڈھکر ہے شاہ پور جیل مقدمے دے وچ نہیں وجہ فرمایا اے میڈیاں کچھ مشکلات اور پریشانیاں ہیں، اے نیکاں دے تے بھی آمنیاں ہیں، اے نبیاں تے بھی آمنیاں ہیں، اے ولیاں تے بھی آمنیاں ہیں، اے اچھے لوگاں تے بھی آمنیاں ہیں۔ لہٰذا اگر کوئی بندہ کہہ مقدمے دے وچ کہہ کیس چے او اپنے ذہن دے وچ پیر سواگ والا مسئلہ رکھے چاہ بھئی میں کوئی انہاں تو وڈا ولی نہ، بڑے بڑے ولی بھی انہاں مقدمہ دے وچ آئن جیلاں چ ڈھکیچن، لیکن آخری فتح اللہ تبارک و تعالی حق دی رکھ دے، آخری فتح اللہ تعالی حق دی رکھ دے۔ تے بعض اوقات انج بھی ہوندا ہے کہ کہیں مسئلے دے وچ ایک بندے دے نال ڈھگ سارے لوگ ہوندے جمع تے دوجے بندے دے نال تھوڑے ہوندے، وات انج بھی بندے معیار سچائی دا بنا گندے کہ اے بندہ یار لگدا ہے کچھ حق دے ہوتے ہے، اس نال بندے چوکھن تے اے بندہ لگدا ہے کوئی بندہ خراب ہے، اس واسطے کہ اس نال آیا ہی کوئی نہیں۔ حق دی ایک پہچان اے بھی لکھیے کہ حق ایک اے جی منزل بھی آسی کہ حق اکلا تھی ویسی، حق اکلا ہو ویسی، بس اس دے نال کھڑومن والا کوئی نہ ہو سی۔ اے حق دی ایک پہچان ہے جس نو اساں اور تساں نے سمجھے کہ اے مسئلہ برائی چے جی اے دے نال کوئی نہیں تھیندا جی، اے لگے جی، اے حق دی پہچان ہے، اے حق دی پہچان ہے۔ تو اگر ایک اکلے بندے نو آکسیں کہ اے جھوٹ ہے تے جس نال چوکھے بندے کھڑوتے ہو سن اس نو تو آدھے سچا ہے، تے امام حسین دے بارے تیرا کے خیال ہو سی، امام حسین دے بارے تیرے کے کمنٹس ہو سن، امام حسین دے بارے تیری کے رائے ہو سی کہ حسین ایک آئی تے یزید مد مقابل 22,000 دو تے مشتمل آئی اس دا لشکر، حسین ایک تھا تے یزید 22,000 دو تے مشتمل آئی۔ فرمایا اے حق دی منزل دی ایک پہچان اے بھی ہے کہ حق دوتے ہے کہ اے ٹائم بھی آسی کہ حق اکلا بچ ویسی، لیکن اللہ تبارک و تعالی دے طرفوں جڑی شیطانی مدد ہو سی او باطل دی طرف ہو سی تے جڑی رحمانی مدد خدا دے طرفوں ہو سی او حق دی جانب ہو سی۔ اس واسطے فرمایا گیا کہ مشکلات تکلیفاں معاملات مقدمے حالات امتحانات پریشانیاں اے اللہ تبارک و تعالی نے مومناں دے کھاتے دے وچ بھی رکھیاں، مومناں دی زندگی دا حصہ ہے، مومناں دی زندگی دا حصہ ہے۔ لہٰذا اے فرمایا گیا کہ من یعمل مثقال ذرۃ شرا، جس کہندے نال اگر برائی کیتی ہے تو اس نو بھاویں وہ مومن ہے یا کافر ہے اس نو اس برائی دا بدلہ ضرور مل سی، تے اگر کہندے نال کوئی چنگائی کیتی اس چا تو فرمایا بھاویں کافر ہے تے بھاویں مومن ہے کچھ چنگائیاں دا بدلہ اللہ تعالیٰ کافرہ نہیں دیندہ ہے، کافرہ نہیں دیندہ ہے۔ تو سا حیران تھی گئے ہو بھئی ایک مسئلہ جی برائی دا جی میں نقصان مومن دے ہوتے پوندہ ہے، انہیں آر اچھائی دا فائدہ کافر تے پوندہ ہے، ایک ذات دا کافر مگر اس کو اچھائی تھی گئی ہے، اللہ تعالیٰ اس دا اچھائی دا بدلہ اس کافر نو بھی دے دیندہ ہے۔ وہ دی مثال بخاری شریف دی حدیث ہے، بخاری شریف دی حدیث ہے، قرآن تو بعد دوجا درجہ بخاری شریف دے، بخاری شریف دی حدیث موجود ہے کہ ابو لہب کافر آئی، سورت ابی لہب تبت یدا ابی لہب باقاعدہ سورت نازل تھی پئیے اس کافر دی مذمت دے وچ، کافر دے عذاب دے وچ، کافر دی ہلاکت دے وچ، او دے کفر وچ کوئی شک نہیں، لیکن حضور صلی اللہ علیہ وسلم پیدا تھین، پیدا تے کافر آئی اسا کہیں لونڈی، کیونکہ ابو لہب آئی اچھے مرتبے دے اتے باونا لائی دے تلے غلام کام کریں دیاں، غلام مذکر ہوئے تو اس نو اساں آدھے ہیں خادم غلام،
تے مؤنث ہوے عورت ہوے تے اس نو آکھا ویندا لونڈی یا اس نو تساں آکھو چا خادماں یا اس نو آکھو چا نوکرانی. ابو لہب دی نوکرانی ہک آئیے اس آکھا اے ابو لہب مبارک ہووی. اس نو تا نائی پتہ بھئی یہ نہیں منیندا مبارک ہووی. اس آکھا کیڑی گل دی مبارک؟ اس آکھا تیرا بھتریجا جمع ہے تیرا بھتیجا جمع ہے. اس آکھا اچھا بھتیجا میرا جمع ہے چلو تے میں نے مبارکی دیتی ہے اس مبارکی دے میں تنو کے دیواں جی میں کوئی مبارکی دیندے تو تو آدھے مبارکی دی کئی شاید دے. اس آکھا اس مبارکی دی میں تن کے دیواں. اس آکھا اس مبارکی دی من بئی کاشا نہ دے میں دو تے احسان کرتے من اپنی خدمت تو آزاد کر دے. اس آکھا وانج میں تن آزاد کیتے. نوکرانی لگی گئی ابو لہب آزاد کر چھوڑو. اس آکھا جا تن میں آزاد کیتے بس آج تو بعد میں نے کام نہ کیتے کر. وظیفہ تیرا تیرے گھر پہنچ ویسی وظیفہ تیرا تیرے گھر پہنچ ویسی 12,000 تے بھاویں 14,000 تیرے گھر پہنچ ویسی میں نے کام نہ کیتے کر. او نوکرانی گھر لگی گئی قبر دے وچ گیا ابو لہب قبر دے وچ گیا. اے حدیث شریف سنے جڑی شاید تے نہ سنی ہوے. قبر وچ ابو لہب گیا تے خواب وچ ملا. اس کا ساری رات تے ساری دہاڑ ہر روز رات دن عذاب دے وچ مبتلا رہندا لیکن سوار والی دہاڑ آندی ہے تو میرا عذاب ختم تھی ویندے. کیوں؟ آکے اس واسطے کہ یہ سوار دا دین آئی تے مینوں نوکرانی آ کے مبارک دیتی ہے کہ تیرا بھتیجا جمع ہے تے میں آ کے ڈھگ سارے جو بھرا ہیں کہندا جمع ہو سی میں مبارک وصول کیتی ہے تے قبول کیتی ہے تے میں اس نو خوشی دے وچ انگل نال آزاد کیتا ہے. وہ سوار والی دہاڑ انگل میں موچ پیندا چاہے اس انگل دی وچوں میں کوئی رس بھی ملدی ہے خوشبو بھی آندی ہے تے خوراک ہی ملدی ہے تے عذاب ہی سوار والے دی ختم ہو ویندا ہے. او تمن پیچھے پتہ لگا ہے کہ عبداللہ بھیرا دا بیٹا محمد الرسول اللہ پیدا تھی آئی. او تمن پیچھے پتہ لگا ہے کہ عبداللہ دا بیٹا محمد الرسول اللہ محمد بن عبداللہ بن عبد المطلب بن عبد مناف اے اتنا لڑی ویندی آئی. اس دیکھے آجی عبد المطلب دے ڈھگ سارے بیٹے ہن ابو لہب بھی آئی. اس کا اچھا ہے تمن پیچھے پتہ لگ گئے بے تو مسلمانہ دا نبی پیدا تھے ہے تے میں اس انگل نال اس نو خوشی دے وچ آزاد کر چھوڑے. ذات دا کافر آئی ایمان کوئی نس کلمہ کوئی نس محمد مصطفیٰ دے دین تے نہیں مرا کفر دی حالت دے وچ ہلاک تھی گئی ہے لیکن سوار دا دین آندہ آئی تے وقت اس دا عذاب ختم تھی ویندا. کیوں؟ آکے اس ساستے بھامیں جو ذات دا کافر ہے مگر نیکی تا کر گیا ہے نا محمد مصطفیٰ دی آمد تے خوشی تا منا گیا ہے. اگر محمد دی آمد تے کافر خوش تھی پوے اس دی قبر دے وچ عذاب ختم تھی ویندے. اساں تا الحمدللہ خیری میری کلمہ پڑھا نالے مسلمان ہیں سبحان اللہ. اساں تا کلمہ پڑھا نالے مسلمان ہیں. اگر محمد دی آمد تے کافر خوش تھی وے اس نو اس خوشی دا بدلہ مل ونجے. میں گل پہ کے پیا کریں دا کہ بعض نیکیاں ایسیاں بھی ہوندیاں ہیں کہ جنہ نیکیاں دی جزا اللہ تبارک و تعالی مسلمانہ تو ہٹ کے کافرانو بھی دے دے. یہ ہن کافر تہائی لیکن اس نیکی دا درجہ اس نیکی دا ثواب اس نو مل گئی ہے. تجھے مل گئی ایک خدائی حلیمہ تجھے مل گئی ایک خدائی حلیمہ کہ ہے گود میں مصطفی حلیمہ. پیر نصیر الدین شاہ سے بواز دیتی اس کا اے دائی حلیمہ سادیا تجھے مل گئی کل خدائی حلیمہ تجھے مل گئی کل خدائی حلیمہ
کہ ہے گود میں مصطفی حلیمہ کہ ہے گود میں مصطفی حلیمہ کہ ہے گود میں مصطفی حلیمہ سبحان نصیر اپنی قسمت پہ نازاں ہو جس دم نصیر اپنی قسمت پہ نازاں ہو جس دم نصیر اپنی قسمت پہ نازاں ہو جس دم ملے تیرے در کی گدائی حلیمہ ملے تیرے در کی گدائی حلیمہ سبحان اللہ اونچی آواز من یعمل مثقال ذرۃ خیرا جویں اچھائیاں دا ثواب ملدا ہے مومناں نوں بعض اچھائیاں اے جیاں وی ہوندیاں جڑیاں متعدی ہوندیاں کافراں تک بھی پہنچ ویندیاں مثلا میں موضوع تو نہ پیا باہر ہٹا مثلا ایک یہودی آئی تے اس نے اپنے بچے نو سزا دیتی کس گل دی کہ تو بازار دے وچ کھڑا ہو کے کھاندا پیا ہے تینوں نہیں پتا مسلماناں دا مقدس مہینہ شروع ہے سزا دیتی اس کا انج نہ کر مسلماناں دا مقدس مہینہ شروع ہے رمضان معلوم ہویا اے او مقدس مہینہ ہے کہ جس دا احترام یہودیاں بھی کیتا ہے اگر آج دا مسلمان احترام نہیں کردا کھاون دے وچ پکاون دے وچ کہیں شے دے ریٹ دے وچ کہیں شے دے فروخت دے وچ کہیں شے دے ویچن دے وچ اس مقدس مہینے دا انتظام نہیں کریندا بعض بندے آدن ٹھہر جاؤ رمضان شریف گزر ونجے ود ریٹ تلہاں آ ویسی ٹھہر جاؤ رمضان شریف گزر ونجے ود قیمت تلہاں لو تھی ویسی اے رمضان المبارک دی وجہ تو قیمتاں ہائی ہو گئیں تے آپ ہو گئیں معلوم ہویا تیری میری سوچ تے اس یہودی دی سوچ دیکھ کہ اساں دیائیں کہ رمضان المبارک دی مہینے دی وچ قیمتاں ہائی کر چھوڑو تے اس یہودی نے آقا مقدس مہینہ اس مقدس مہینے دا ہر اعتبار دے نال لحاظ کرنا چاہیے دے ہر اعتبار دے نال ایک نکتہ فرمایا گیا یہودی نے اس نے کیا کہ اس نے آکا نہیں تے کیوں مسلمانہ دے مہینے دا کیتا ہے جی بے ادبی کیتی ہے اس نے سزا دیتی فوت تھی ون دے وقت اس نے کلمہ نصیب تھی گیا اسے وقت بس کلمہ پڑھی وہ چلا گیا پچھاں پتہ کیتا گیا خواب دے اندر یا کشف قبور دے نال اگر برا خواب ہوئے حضور نے فرمایا پریشان نہیں تھی ونا اعوذ باللہ من الشیطان الرجیم 3 بار پڑھ کے تے کھبے پاسے تھوک سٹنی ہے ایک دوجی دفعہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم 3 دفعہ پڑھ کے وات کھبے پاسے تھوک سٹنی ہے فرمایا اے شیطانی خواب ہے شیطان کھبے پاسو موجود ہوندے او دے متھے تے تھوک لگ سی تے منہ چوں تھوک خارج تھی ویسی اللہ تبارک و تعالی برے خواب دا اثر خارج کر دے سی اے مسئلہ بھی یاد رکھیں اچھا اس نے آکھا جس وقت میں فوت ہویا منو کلمہ نصیب ہو گیا ہے آکے کیڑی گال تو آکے رمضان شریف دے احترام دے عزت دی وجہ تو ذات دا کون یہودی کوئی ایمان دی دولت اس لے کوئی نس لیکن رمضان شریف دا احترام کی تس اس نیکی دا فائدہ رمضان شریف دے احترام کرن والی نیکی دا فائدہ صرف مسلمانہ تک محدود نہ ہویا بلکہ غیر مسلمین نو بھی دا فائدہ مل گیا غیر مسلمین نو بھی دا فائدہ مل گیا معلوم ہویا بھی رمضان شریف دے وچ اگر کوئی نیکی غیر مسلم کرے چاہ اس انداز دے وچ او خالی نہ راوے تے کلمہ پڑھن والا ہووے اسلام والا ہووے درود و سلام والا ہووے محمد دا غلام ہووے وہ بھی نیکی کرن تو بعد نیکی دے فائدے اور نیکی دی جزا تو کداں بھی محروم نہیں رہ سکدا اتنے ایک اور مسئلہ بھی آندا پیا ہے کہ اگر کوئی بندہ روزے نہیں رکھ سکتا تے اس دا روح ہے میں تراویاں پڑھاں
بس روزے تو میں نہ رکھتا جی تراویاں دا کیا فائدہ. فرمایا گیا کہ تو تراویاں پڑھ, اگر روزے نہیں رکھ سکتا تو تراویاں پڑھ. جدہ تو تراویاں پڑھ سے تو تراوی دا فائدہ بھی تینوں میسر آوے سی, کیونکہ رمضان شریف دے اندر کوئی عمل اللہ دی بارگاہ دے وچ ضائع نہیں ویندا. اگر روزہ نہیں رکھ سکتا تو نہ رکھ, ادا فدیہ دے اگر روزہ نہیں رکھ سکتا تھا. لیکن تراویاں پڑھ سے تو تراویاں دا ثواب ضائع نہ ہو سی. ایک تاگو قرآن پڑھی دا پیا قرآن سنن دا ثواب پیا صدقے کہ سجدے تے رکوع سبحان ربی العظیم تے سبحان ربی العالی تے دیگر اللہ دا ذکر نماز دے وچ تے رسول اللہ دے نام دا تذکرہ نماز دے وچ ایدہ ثواب ہی تا میسر آوے سی. کیوں؟ اس واسطے کہ نماز دے وچ ہی تا اللہ دے محبوب صلی اللہ علیہ وسلم دا تذکرہ ہے السلام علیکہ ایھا النبیو. تو فرمایا گیا کہ اگر کوئی بندہ روزے نہیں رکھ سکتا تو تراویاں پڑھ سکتا ہے. تیسرا مسئلہ کہ اگر ایک بندہ روزے نہیں بھی رکھتا, یہ پھر فرمایا اگر روزے نہیں رکھ سکتا تو فدیہ دے وے. وہ فدیہ کیے وے؟ فرمایا فدیہ اے وے کہ اگر ایک بندہ دائمی طور دوتے نہیں روزے رکھ سکتا, وہ دے وچ طاقت نہیں, تو فرمایا فدیہ. اور فدیہ کیے وے مسئلہ یاد کر کے نو, کیونکہ دور دور دے علاقے دے تساں آئے بیٹھے آؤ تے پچھا وانج کے اگر کوئی بندہ تھوڑے کو لو کم از کم اے مسئلہ پوچھے تو تساں اس دے تا حافظ ہوو. فدیہ اک فدیہ 60 کلو گندم, 60 کلو گندم, 60 کلو گندم ایک روزے دے بدلے 2 کلو تے 3 روزاں دے بدلے 3 ضرب 2 برابر 60 کلو گندم. تے اگر کوئی بندہ پیسہ دی صورت دے وچ دے وے فدیہ تو وقت بن دے 7200 7200 حاضر موقع دے ریٹ مطابق. لیکن تساں ذہن دے وچ 60 کلو گندم رکھنا ہے کہ فدیہ کے وے 60 کلو تے ریٹ 1 کلو دا ریٹ اک پوچھا 1 کلو دا ریٹ 125 روپے تو 7200 بن دے 7200. باقی رہ گیا بھائی حکومتی جڑا ریٹ ہے جی وہ تو 10,000 ہے تے تساں 12,500 دا حساب کیوں کریں دے پے ہو؟ حکومتی حساب نال تو 100 روپے کلو بن دے گندم تے تساں 125 کیوں لایا ہے؟ بھائی حکومتی حساب نال مارکیٹ وچ میسر نہیں, او ریٹ کار دا ہو سی جڑا مارکیٹ وچ میسر ہو سی. فرض کیتا اگر تینوں کلو گندم دا گھن کے 2 کلو گندم دے گھن کے دیونے پائے گئے تو دکان تے ویسے وقت تینوں سے 100 روپے کلو دے سن یا 125 روپے کلو دے سن تو جس حساب نال تینوں مل سی اس سے حساب نال تو خدا نو دے سے. جس حساب نال تینوں مل سی اس سے حساب نال تے اللہ نو دیونی ہے. تینوں ملے 12,500 دے حساب نال تے اللہ نال تو حساب کرے 10,000 تا ایک کار دا کوئی نہ ہو سی. اس واسطے مفتیان کرام نے ایک فتوہ جاری کیتا ہے کہ حاضر مارکیٹ دا ریٹ بعض اوقات ایسے ریٹ ہوندے ہیں جڑے مروج نہیں ہوندے, جڑے رائج نہیں ہوندے, صرف زبانی کلامی ہوندے, اشتہاری ریٹ ہوندے, اخباری ریٹ ہوندے, مارکیٹ دے ریٹ نہیں ہوندے, انہاں دا کوئی اعتبار نہیں کیتا گیا. اس واسطے فرمایا گیا کہ فدیہ 60 کلو گندم پورے رمضان شریف دا اے مسئلہ آ گیا فدیے دا. اور پھر اگلا مسئلہ رمضان شریف دے اندر زکات دا, یہ بھی انتہائی اہم مسئلہ ہے. 84 مرتبہ اللہ تعالیٰ نے زکات دا ذکر قرآن شریف دے وچ کیتا ہے. 80 تے 4 84 مرتبہ زکات دا ذکر اللہ تعالیٰ نے قرآن شریف دے وچ کیتا ہے, کہ تھیں صراحتاً کہ تھیں ضمناً 84 مرتبہ زکات دا ذکر آیا پی ہے. زکات دے معنی دے تے بندہ غور کرے چاہتا مسئلہ سمجھ آ ویندا بھی زکات کیوں رکھی گئی ہے. زکات دے 2 معنی ہیں. ایک زکات دا معنی صاف, دوجا زکات دا معنی بڑھنا. والا سنائے زکات دا ایک معنی صاف ستھرا تزکیہ اسے تو ہے. فرمایا ٹھیک ہے کہ نہیں جی, قد افلح من تزکا. زکات دا ایک معنی کہ وہ صاف ستھرا, یہ لغت دے وچ معنی ڈکشنری چ معنی دیکھ سکدے ہو عربی تو اردو.
تو فرمایا کہ دوجا معنی کیوے آکے دوجا معنی زکات دا بڑھنا ہونا کہ مسئلہ کنجے نکل سی آکے زکات دا معنی صاف ستھرا جس مال دے وچوں زکات نکل ویسی او مال صاف تے ستھرا ہو ویسی تے بات ہونے اس دے برعکس بھی تے مسئلہ ہو سی کہ جس دے وچوں زکات نہ نکل سی او مال صاف ستھرا نہ تھی سی جسے جو زکات نہ نکل سی او مال صاف ستھرا کدی بھی نہیں ہوئے گا تے دوسرا معنی بڑھنا یہ بڑھنا دا معنی کیوے اگر زکات دے سے تو مال ود ویسی زکات دے سے تو مال ود ویسی بھئی زکات اگر ایسا دیوائیں تو مال تا گھٹ دے فرمایا وہ تیری سوچ نال گھٹ دے تے خدا دے کرم نال ود دے تیری سوچ بعد چے اللہ دا کرم پہلے اللہ دی عطا پہلے ہے اپنی سوچ نو پچھا رکھ عقل نال شریعت دے کام سمجھ نہیں آدے حضرت علی المرتضی شیر خدا حیدر کرار حضرت علی المرتضی کرم اللہ وجہہ تعالی آپ دے کول ایک بندہ گیا اس مسئلہ پوچھا اسا کہ اے سمجھ نہیں آندا مسئلہ عقل وچ نہیں آندا عقل وچ حضرت علی فرمایا شریعت دے جڑے مسئلے ہوندے اس نو عقل دے اوتے نہیں تولنا پوندا او کملا بلکہ اس نو شریعت دے معیار مطابق جویں محمد مصطفیٰ نے فرمایا او کیے آکے موضع دے اوتے جڑا مسا ہوندا ہے یہ حضرت علی اس نو فرمایا جویں بندے آدن جی زکات دیندے ہیں تے مال گھٹ دے اس واسطے زکات نہ دیندے فرمایا اے تیرا عقل ہے یہ تیری سوچ ہے یہ تیری خام خیالی ہے عقل نو پچھا رکھ شریعت مصطفیٰ تو حکم مصطفیٰ نو پہلے رکھ شریعت کیا دیئے ودسی حضرت علی مسئلہ سمجھا رہے تھا اسا کا موضع دوتے جڑا مسا کریں دے ہو نا موضع تے او اتوں کریں دے ہو یا تلوں کریں دے ہو ان تو موضع ہن کو نہ رہ کوئی نہیں لیکن یہ مسئلہ تو سمجھاواں چا موضع دوتے مسا کیتا ویندے 5 نمازاں واسطے نہیں لہاونا پوندا موضع چمڑے دا ہووے تا تے وضو دے وقت پیر نہیں دھونے پوندے اتو انج بندہ مسا کرے چا بس وضو تھی گیا پیر دھومن دی لوڑ کو نہیں حضرت علی فرمایا موضع دا مسا اتو کریں دیں یا تلوں وہ بندہ موضع پائی بیٹھا ہی اس آقا جی اتو کریں نا حضرت علی فرمایا ادھو تے نجاست ادھو تے مٹی ادھو تے گرد و غبار اے اتو لگی ہوئی ہوں دیئے یا تلوں لگی ہوئی ہوں دیئے اس آقا لگی ہوئی تا تلوں ہوں دیئے اور حضرت علی کنجے پھیر کے اس نو پھسیندہ پہ ہے آکے لگی ہوئی تا تلوں ہوں دیئے کیڑا صاف تے جٹاکا مسئلہ کیتا آکے وقت لگی ہوئی تا تلوں ہے مٹی تے مسا اتو کریں دیں صفائی اتو کریں دیں یہ تلوں کیوں نہیں مسا کریں دا تلویں پاسوں اکول تا آدھا ہے بھئی مٹی جتھے لگی ہوئی ہے اسے نو صاف کر اتھائی مسا کر تو اتے لے پاسوں مٹی لگی ہوئی کونی اتو مسا کریں دیں تے مسائی تھی ویندے وضوئی تھی ویندے تے تلویں پاسوں جتو مٹی لگی ہوئی ہے اتے مسائی نہیں کریں دا انگلی نہیں پھریں دا تے واتی تنو پاکیزگی مل ویندی اسا کہ نہیں جی ساڑے نبی فرمایا ہے بھئی مسا اتو کرائے پاکیزگی تلوں بھی آوے سی ساڑے نبی فرمائے حضرت علی فرمائے او اگر تیرے نبی فرمائے تو اے بھی تیرے نبی فرمائے زکاة کٹ مال گھٹ سی نہیں بلکہ خدا وحدہ لا شریک دے کرم نال فصل نال عطا نال جود و سخا دے نال مال تیرے گھٹ سی نہیں مال پہلے نالو برکت چاہوے سی برکت چاہوے سی برکت ہور چیزے تے گھٹنا ہور چیزے اس واسطے فرمایا زکاة دا نصاب کیوے 7.5 تولے سونا 52 تولے چاندی 42,000 روپیہ ہولان ہول یہ میں مختصر الفاظ وچ وڈا سارا مسئلہ تھوڑا سمجھاندہ پیاں ہولان ہول سال اس تے گزر ونجے اس مال تے کہندے کول 7.5 تولے سونے یا 52 تولے چاندیے یا 40 تو 50,000 روپے دے وچ پیسہ ہے یا دکان دے وچ سودا کھڑوتا ہے سال گزر گئی ہے سال گزرن تو بعد زکاة کٹنی پوسی 100 روپے دے وچ 2.5 روپے دے حساب نال اگلا حساب تو آپ کر گنے 100 روپے دے وچ 2.5 روپے تے 1000 روپے دے وچ 5 روپے یہ زکاة دا حساب ہے یہ تک زکاة نہ دے سے
فرمایا گیا کہ مال دی صفائی کو نہ تھی سی. اور رمضان شریف دے وچ کیوں دتی گئی؟ کیا جی اس دی تلقین اور اس دی تبلیغ کیوں کیتی گئی؟ فرمایا اس واسطے کہ اگے پیچھے کوئی اگر کام کرے سے اس دا ہی ثواب مل سی. نفل پڑھ سے نفلاں دا ثواب، فرض پڑھ سے ہکے فرض دا ثواب. تے رمضان شریف وچ نفل فرض دے درجے تے پہنچ ویسی تے ایک فرض 70 فرضاں دا ثواب گن کے آوے. اس واسطے رمضان شریف دے وچ کوشش کرنی چاہیے زکات دی ادائیگی دی. دوسرا مسئلہ کہ عشر دا مسئلہ اور ڈاویں دا مسئلہ. بندہ دے ذہن دے اندر اے وے کہ ڈاواں صرف اور صرف گندم دے وچ کڑک وچ. فرمایا نہ، صرف کڑک وچ نہیں، گندم ہووے تے بھاویں چھولا ہووے، سروں ہووے تے بھاویں کنولا ہووے، کسے قسم دا بندے دے دل وچ کوئی نہ رولا ہووے. ہر شے دے وچ جیڑی شے زمین دے وچوں آئیے او دے وچ عشر ڈاواں ویواں او دے وچ رکھا گیا ہے. لہذا فرمایا گیا کہ اللہ تبارک و تعالی نے جڑا معیار مقرر کیتا ہے ڈاویں دا ویویں دا، اس تے ذرا غور کرو. 100 کلو دے وچوں اللہ تبارک و تعالی نے فرمایا میں 5 کلو دے تے 95 کلو او تے دے. دیکھا اس دا برعکس تھی ونجے اللہ تعالیٰ فرماوے 95 میں دے تے 5 تے دن. وقت تو آسے پاسے مونڈے مارے ہیں بھئی کدے بھی جی 5 کلو تے گزارا تھی دے. ہون کے بنسی جی 5 کلو نال کے بنسی 5 کلو تے ہکے ٹائم وچ مک ویسی. فرمایا گیا کہ نہیں، میں صرف تینوں ازماونا ہے، میرے خزانہ چ کمی کوئی نہیں آ. صرف میں دیکھنا ہے بھئی میں تینوں دتا ہے، جیڑا دیندا پیا ہے تے منگ دئی تے اوہ پیا ہے. دیکھا تو میں دیندا یا نہیں دیندا، صرف تیرے ایمان نو ازماونا ہے. تے باقی یہ 5 کلو بظاہر تو میں دے سے کہیں نہ کہیں ذریعے نال واپس آوے سن، مال صاف تھی ویسی، صحت مستمرہ مل ویسی، ہر قسم دی صفائی مل ویسی، دل اندر دا روح باطن صاف تھی ویسی. تے اگر نہ دے سے تے 5 کلو بوری چ پیر آسن، لیکن کوئی اے جی مشکل آسی، کوئی بیماری آسی، کوئی تکلیف آسی، 5 کلواں والی بوری جس دے وچ اللہ دے 5 کلو پین، 95 کلو او بھی رفو چکر تھی ویسن، 95 کلو او بھی اڈ ویسن. اس واسطے فرمایا کہ ڈاواں لازمی کڈے لازمی کڈے لازمی کڈے. جس دے وچوں ڈاواں نکل ویسی او مال بیماریاں تے نہ لگ سی، جس دے وچوں ڈاواں نکل ویسی او مال کیساں تے نہ لگ سی، جس دے وچوں ڈاواں نکل ویسی او مال مقدمہ تے نہ لگ سی، جس دے وچوں ڈاواں نکل ویسی او مال گویاں دے تے سٹن دے تے نہ لگ سی، جس دے وچوں ڈاواں نکل ویسی او خاص مال ہو سی. تو خود آپ اپنی ذات دے تے انجوائے کر، تیری مرضی. اپنی اولاد نو کوئی شے گھن کے دے، تیری مرضی. ساری زندگی گھر پیا راوے ولا اسے چڈاواں نہیں کڈنا. ایک بوری چڈاواں نکل گئی ہے تے 70 سال تیرے گھر پئی رہا سی بوری. اللہ فرمایا بس اوے 5 کلو میں گھننے گھن چھوڑن. ہن ولا سال آ گئی ہے، او زکات ہے جڑی ہر سال دیونی پوندی ہے، ڈاواں ہر سال نہیں دیونا پوندا. بس ایک مرتبہ اللہ نے 5 کلو منگن، کیوں اس واسطے 20واں حصہ تے ڈاواں جڑا ہے وہ 10 کلو ہو سی. لیکن آج کل زیادہ تر فصل چونکہ پلامی ہے، اس واسطے میں 20 دو تے زیادہ زور پہ دے دا. تو فرمایا اے اللہ تبارک و تعالی نے منگے، فرمایا دتا بھی میں ہے تے وت منگ دئی قرضہ پیاں تے قرضے دا مقصد کی وی وت ولا کے بھی اللہ تبارک و تعالی کہیں نہ کہیں صورت دے وچ بندے نو دے دے. لہذا صرف ڈامے نو گندم تک محدود نہ رکھو، گندم تک محدود نہ رکھو، بلکہ ہر فصل دے وچ ڈاما کڈنا اے انسان دی ذمہ داریاں دے وچ شامل ہے. اور چوتھا مسئلہ فطرانے دا فرمایا گیا کہ فطرانہ اور عید مصارف کے ہیں. عید مصارف مساجد، امام، جنازے کا، عید گاواں جس دے وچ تھان شک کے اتھے نہ دیو. مدارس دینیا جس دے وچ تھانا اعتماد ہے اتھے عید مصرف ہے. اور فرمایا گیا کہ فطرانہ 2 کلو گندم، یہ مسئلے پکا بھی آئے. 2 کلو گندم فدیہ 7 کلو گندم، پیسے 7200 جڑا سارا رمضان شریف دے روزے نہیں رکھدا اس دا. تے فطرانہ فرمایا فطرانہ 2 کلو گندم تے پیسے 250 روپے اے فطرانہ رکھا گیا. 250
اے کیا جی فطرانہ روزے دار دوتے نہیں، اگر عید تو پہلے عید دا سورج طلوع تھی ہے، اس سورج نکلن تو پہلے کوئی بچہ جام پہ ہے اسحور دے وقت، اس بچے دا کیا جی فطرانہ بھی والدین دے گاٹے فٹ ہو گئے ہے۔ کیوں فرمایا گیا کہ اے روزے دار تے نہیں، اے جی دے اتے ہے، اے روزے دار دوتے نہیں، اے بندے دوتے ہے، کوئی صغیرے کبیرے بڑے چھوٹے۔ تو فرمایا گیا کہ 2 کلو گندم اور 250 روپیہ یہ فطرانے دا متعین کیتا گیا۔ بعض مفتیاں نے 300 بھی کیتے ہیں، 320 بھی کیتے ہیں، لیکن انہوں نے اپنی رائے اپنی سوچ، لیکن 250۔ تو فرمایا گیا کہ یہ فطرانہ دے سو تو پھر کیا جی تھوڑے روزے بھی اللہ تبارک و تعالی قبول فرما گندا ہے۔ اے رمضان المبارک دیاں عبادات دے وچوں اے بھی ایک عبادت ہے، اور اگلی عبادت رمضان شریف دی عبادات دے وچوں فرمایا اگلی عبادت رمضان شریف دی عبادات دے وچوں زکات، فدیہ ہے جی، اور فطرانہ، تراوی، قرآن، روزہ دے نال نال فرمایا گیا دعا۔ تو سانگ سوگے پیچھی تو مانگ سکتے ہیں، لیکن اس مہینے دے وچ جڑی دعا منگی ونجے او دی قبولیت زیادہ ہوندی ہے، او جلدی خدا دی بارگاہ دے وچ قبول تھیندی ہے۔ فرمایا دعا دی قبولیت واسطے اے لازمی ہے کہ اول بھی درود مصطفیٰ تے بعد چی درود مصطفیٰ، پہلے بھی درود ہوئے تے بعد چی درود ہوئے۔ کیوں؟ خدا فرمایا محبوبہ، خدا فرمایا محبوبہ زمانے سارے تیرے نے، خدا فرمایا محبوبہ زمانے سارے، اگلا زمانہ، پچھلا زمانہ، ماضی دا زمانہ، حال دا زمانہ، دنیا دا زمانہ، قبر دا زمانہ، حشر دا زمانہ، قیامت دا زمانہ، جنت دا زمانہ، خدا فرمایا محبوبہ زمانے سارے تیرے نے۔ سبحان اللہ، ایک سارے مسئلے سنی بیٹھے ہیں، سبحان اللہ، اونچی آواز نال خدا فرمایا محبوبہ زمانے سارے تیرے نے، عرش والے فرش والے دیوانے سارے تیرے نے۔ سبحان اللہ۔ کہ رمضان المبارک دے وچ یا اگے پیچھے دعا منگے، اول آخر محمد الرسول اللہ دوتے درود و سلام پڑھیں، و دعا تیری جلدی قبول ہو سی۔ او شیر اگے آندا پیا، سبحان اللہ۔ میں خالق ساری دنیا دا، میں خالق ساری دنیا دا، تو مالک ساری دنیا دا، کسے امتی نو نہ موڑی، خزانے سارے تیرے نے۔ سبحان اللہ۔ کسے امتی نو نہ موڑی، خزانے سارے تیرے نے۔ نمازاں وچ اذاناں وچ، نمازاں وچ اذاناں وچ، دروداں وچ سلاماں وچ، یہ گونجن ہر طرف سوہنا، ترانے سارے تیرے۔ ہر شے دے اندر اللہ تبارک و تعالی نے فرمایا اے محبوب میں نے تیرا نام رکھ چھوڑا ہے، فرمایا صحیفے حسن میرے، قصیدے حسن تیرے، صحابہ حسن میرے، نوکر حسن تیرے، صدیق ہو سی میرا، غلام ہو سی تیرا، عمر ہو سی میرا، پر عاشق ہو سی تیرا، عثمان ہو سی میرا، پر خادم ہو سی تیرا، علی ہو سی میرا، پر شیر ہو سی تیرا، حسن ہو سی میرا، نواسہ ہو سی تیرا، حسین ہو سی میرا، رب فرمایا پر لادلہ ہو سی تیرا، جنت ہو سی میری، وچ غلام ہو حسن تیرے، فرشتے حسن میرے، درود تیرے اتے پڑھن والے حسن، تے دوزخ ہو سی میری، وچ گستاخ ہو سی تیرا، قرآن ہو سی میرا، وچ ذکر ہو سی تیرا، اذان ہو سی میری، وچ نام ہو سی تیرا۔ نماز
وچ اذاناں وچ نمازاں وچ اذاناں وچ دروداں وچ سلاماں وچ یہ گونجن ہر طرف سوہنا ترانے سارے تیرے ناصر دا کلام آخری 2 منٹاں دے وچ جڑا ناصر نے ایک تجزیہ پیش کیتا ہے اس نے آکھا اپنے زمانے دے اندر بہت پرانا کلام لکھا سی اس اپنے زمانے دے اندر گل کیتی ہے جڑا اج دے زمانے دے اندر بالکل سیٹ گل آ گئی ہے او کس کے اس نے آکھا او سن سبحان اللہ اس نے آکھا امیراں نال ہر کوئی امیراں نال ہر کوئی ہے کردہ دوستی ناصر تے غریباں نال محبوبہ غریباں نال محبوبہ یارانے سارے تیرے نے امیراں دے نال دوستی کرن واسطے تا ہر کوئی تیار ہو سی ہر کوئی تیار ہو سی لیکن غریباں دے نال دوستی کرن واسطے محمد الرسول اللہ دوستی کرن واسطے تیار ہے محمد الرسول اللہ دی دوستی غریباں دے نال ہو سی وہ اس گل کیتی کہ امیراں نال ہر کوئی ہے کردہ دوستی ناصر تے غریباں نال محبوبہ غریباں نال محبوبہ یارانے سارے تیرے نے خدا فرمایا محبوبہ زمانے سارے وآخر دعوانا الحمدللہ رب